درود پڑھیں صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الحمدللہ نحمده ونصلی ونسلم علی رسولہ النبی الکریم الامین وعلى آلہ وصحابہ وازواجہ وذریتہ واولیاء امتہ وعلماء ملتہ واتباعہ علیہم اجمعین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. والذین معه أشداء على الكفار رحماء بينهم صدق اللہ العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا حبیب اللہ. پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. اہل نظر کی آنکھ کا تارا علی علی، اہل نظر کی آنکھ کا تارا علی. سارا شعر نہیں آندا تے علی پاک دا سے ذکر کرنا ہے، مل کے کرنا ہے تے باواز بلند پڑھ لو. اہل نظر کی آنکھ کا تارا، اہل نظر کی آنکھ کا، اہل نظر کی آنکھ کا تارا علی علی، ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی، ٹوٹے ہوئے دلوں کا سہارا. اللہ تعالیٰ کی حمد و ثنا کے بعد درود پاک نبی پاک صاحب الاولاق شب اسرا کے دولہ مال کے ہر دو سرا سرور کائنات فخر موجودات جان کائنات بلکہ جان جہان کائنات احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ لیا چی درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد اج دی یہ پکیزہ با برکت محفل پاک با سلسلہ جشن ولادت حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ انقاد پذیر. میرے تو قبل اجتماع عاشق رسول حضرت علامہ مولانا ڈاکٹر ظفر اقبال صاحب نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت چی گم ہو کے ہدیہ ناشری پڑھی. دعا ہے کہ اللہ کریم انہاں دی حاضری قبول فرمائے. محترم جناب اشفاق نقشبندی صاحب نے بھی حاضری لگائی. اللہ کریم جتنے بھی احباب نوجوان ساتھی تشریف لے کے آئے اللہ تعالیٰ سب دی حاضری قبول و منظور فرمائے. بزرگ مہمان بھی صاحبان تشریف لے کے آئے. ماشاءاللہ بھائی سمان صاحب یہ بھی ماشاءاللہ بے لوس سون چلا رہے ہیں. اللہ تعالیٰ مزید برکتاں عطا فرمائے. انہاں دی محنت ہے ماشاءاللہ. تو دعا ہے کہ اللہ کریم سب دی حاضری قبول و منظور فرمائے.
اور بھائی عمر ماشاءاللہ کیمرہ مین انہاں دی بھی محبت تشریف لے کے آئے. اللہ تعالیٰ قدم قدم دے بدلے نیکیاں عطا فرما. بندے تھوڑے یا زیادہ یہ نہیں ویکھنا، کیونکہ مدینے والا تے محبت ویکھدا ہے کہ جڑا حضور دا غلام ہو جائے دا بیڑا پار ہو جاندا ہے. کیونکہ اج دا جڑا دن سی وہ حضرت مولا علی کائنات شیر خدا حیدر اقرار رضی اللہ تعالی عنہ دی ولادت دا دن سی 13 رجب المرجب. اور اسے مہینے نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو معراج شریف ہوئی. کوئی فلک تے رہ یار گیا، کوئی سدرہ تے جا کے ہار گیا، ایک کالیاں زلفاں والا سی جڑا عرشاں تو لنگ پار گیا. وہ بھی انشاءاللہ عرض کران گے. اج میں تانوں حضرت مولا علی کائنات رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا حیدر اقرار دا ذکر کرنا چاہنا. اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اپنے محبوب دا ذکر فرمایا تے اپنے محبوب دے غلاماں دا یعنی صحابہ دا ذکر فرمایا. فرمایا والذین معہو ساتھ والے کون نے؟ ابو بکر صدیق ساتھ والے کون نے؟ حضرت عمر فاروق، عثمان غنی، مولا علی، حضرت بلال، صحابہ ساتھ والے. تو فرمایا کہ وہ ساتھ والے آپس میں نرم دل تھے اور کفار کے لیے سخت تھے. حضرات محترم حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت خانے کعبے ہوئی ہے کہ جدر نو سارے منہ کر کے اسی نماز ادا کرنے ہیں. اور پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم بیت المقدس مسجد اقصی دی طرف منہ کر کے نمازہ پڑھ دے رہے ہیں. جتھے آج اسرائیلی حملہ کر رہے ہیں اللہ نے نست و نبوت فرمائے اور فلسطین دے مسلمانہ دی مدد فرمائے کہ والدین دے سامنے بچے چیخو پکار کر دے اور تڑپتے جنہ تے جناب حملے کیتے جا رہے ہیں چھوٹے چھوٹے بچیاں دے. تو اللہ کریم دی بار کے دعا کہ اللہ تعالیٰ انہاں دی مدد فرمائے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بیت المقدس نو آج بھی اس مسجد نے قبلے تیان رکھیا گیا ہے. الحمدللہ گناہگار نو بھی ہوتے نفل پڑھن دی اس عادت نصیب ہوئی ہے. انہوں دو قبلہ والی مسجد کہندے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز پڑھنے خیال ہے کہ یا اللہ اگر اسی چہرہ پھیر لئے خانہ کعبے نو تے رب کائنات نے فرمایا قد نرا تقلب وجہک فی السماء. فرمایا کہ محبوب جدر نو دل کردا نا ادھر نو چہرہ پھیر لو. اور اے نہیں فرمایا کہ محبوب تساں کے نماز ادھر پڑھنی ہے. باقی فرمایا محبوبہ جے تیری دلیل بن گئی ہے نا قیامت والے دن تک او دی میں نماز ہی قبول نہیں کراں گا جے ادھر نو تواڈی دلیل بن گئی ادھر منہ کر کے نماز نہ ادا کر لے. خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا چاہتا ہے رضائے محمد صلی اللہ علیہ وسلم. حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ فرماندیاں نے کہ میں خانہ کعبے دا طواف کر رہی ہوں تے بیٹے دی ولادت دا وقت آ گیا تے میں عرض کی تھی کہ یا اللہ تیرا گھر تے پاک ہے تے بچے دی ولادت دا بھی ویلا آ گیا. سنو ولادت حضرت مولا علی. آج اسی حضرت مولا علی دا ذکر کرنا ہے. حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ شکم پاک وچنے ولادت دا وقت آیا تو کعبے دی دیوار شک ہوئی تو حضرت فاطمہ بنت اسد آپ اندر داخل ہو گئیاں تے بیٹا گود وچ آ گیا جڑا نبی دا ویر ہے تے سنیاں دا پیر ہے. اچھی کہہ دے سبحان اللہ. بولو بولو سنیاں دا پیر ہے. ماشاءاللہ بندے تھوڑے ہو لنگر آ گیا ماشاءاللہ پھر رج کے کھائے ہو مل کے بولو ذرا سبحان اللہ. یہ نہیں دینا بندے کوئی گل نہیں سو ماشاءاللہ لنگر دے تواڈے کول ہی ہے نا. یہ بھی نبی دا صدقہ تے علی پاک دا صدقہ. اب میں تھوڑی طبیعت تواڈی خوش ہو جائے نا. حضرات محترم حضرت مولا علی جدو گود وچ آئے نا تے آپ دی اکھاں بند نے. بولو بولو اکھاں اکھ نہیں کھولی. حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں بڑی پریشان ہوئی. بیٹے دے رخسار سونے بیٹے دا جسم بھی بڑا پیارا خوشبو پئی آ رہی ہے. کون؟ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ. لیکن اکھ نہیں کھولی. ماں پریشان ہے پتہ نہیں بیٹا سونا ہے
رخسار سونے پیشانی سونی لیکن اکھ نہیں کھولدا جدوں میرے آقا نو پتہ چلیا اللہ کریم نے میری چاچی نو بیٹا عطا فرمایا میرے آقا علیہ السلام قریب جا کے فرمایا چاچی اماں مبارک ہوئے سونے خیر مبارک پر پتر اکھ نہیں کھولدا پتہ نہیں میرا لال نبی نے اونج تے سونا بڑا میرا نبی جان دے فرمایا چاچی لیا میں ویکھاں نبی نہ کے بینا آؤ مسلمان حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر سننے جانا تو اڈا ایمان تازہ ہو جائے گا جدو کریمہ علیہ السلام نے گورے گورے ہاتھ جنہ تھان دا اللہ قرآن دے ذکر فرمان دے جدو کریمہ علیہ السلام نے حضرت مولا علی نے اٹھایا حضرت علی نے اکھ کھولی کھول کے نبی دا چہرہ ویکھی جاندے نے اے تن میرا او چشا ماں ہووے تے میں مرشد ویکھنا رجا ہو لو لو دے اوہ مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک جام ہو اتنا ڈٹھیا میں نو صبر نیا وے تے ہو رکھی دے والا اے بجان او مرشد دادی دار ہے با او مرشد دادی ہے باہو مرشد دادی ہے باہو مرشد دادی ہے باہو مرشد دادی ہے باہو مینو لکھ کروڑا ہجاں ہو اللہ اک کھول کے میرے کریم آقا علیہ السلام نے زیارت کرنے جا رہے ہیں فرمایا چاچی اماں پریشان لائیو اے نبی نہیں دیتے دل دیاں بھی اکھاں روشن نے پریشان لائیو تیرا بیٹا انہیں تے نبی نیانو اکھاں دینیاں نے حضرات محترم میرے آقا علیہ السلام نے فرمایا علی جی آقا فرمایا جدوں پیدا آیا سی اکھ نے سی کھولدا عرض کی دی سونیا میں چاندہ شان جدوں اکھ کھولے اور کچھ نہ ویکھا سامنے یار نظر آ جائے سونا نظر آ جائے میں چاہتا سا میری نظر پہلے ہور کیتے نہ پوے سب تو پہلے میں کریم آقا دا چہرہ ویکھاں تے حضور نو میں ویکھدا جاواں کون حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا نا مدینہ العلم والی الباب لوگوں سن لو میں علم دا شہراں او دا دروازہ میرا علی ہے سبحان اللہ سبحان اللہ علی پاک دا ذکر کرنا ہے تو ڈٹ کے ذکر کرنا سبحان اللہ اللہ اکبر میرے کریم آقا علیہ السلام نے فرمایا میں علم دا شہر ہوں او دا دروازہ میرا علی ہے حضرات جو میرے آقا علیہ السلام نے بھائی چارہ بنایا فرمایا صحابہ جی آقا فرمایا اے ابو بکر تیرا فلانا پائی اے عمر تیرا فلانا پائی آپس دی اندر تسی پائی ہو حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دی اکھاں وچ آنسو آگے کریم آقا نے فرمایا عالم نشرا دے سینے والے فرمایا اللہ دے
محبوب نے فرمایا علی پریشان کیوں؟ عرض کی تھی سونیا سارے انو تے بھائی بنا دیتا ہے، میرا ویر کون ہے؟ اللہ دے محبوب نے فرمایا علی آ میرے سینے لگ جا، کائنات والیاں نو دسنا چاہنا میرا ویر ویکھنا تے علی ویکھ لیا۔ انتا کی فی دنیا والآخرہ، تو میرا دنیا تے بھائی نہیں، میرا آخرت وچ وی ویر ہے، تو میرا آخرت وچ وی ویر ہے۔ حضرات او کارے کہ جس کار وچ جنتا وچ کھانے آ جان، سبحان اللہ، ایویں نہیں علی علی اسی کر رہے۔ اہل نظر کی آنکھ کا تارا، سارے نہیں پڑھ رہے مل کے بولو، اہل نظر کی آنکھ کا تارا، فرمایا میرے علی دا ذکر کرنا عبادت ہے، پلیکھے وچ نہ رہنا، اے علی دا ذکر کرنا کتنی بڑی خوش قسمتی ہے۔ اہل نظر کی آنکھ کا تارا، علی علی گونج پا دیا جے، اہل نظر کی آنکھ کا تارا، علی علی اہل نظر کی آنکھ کا، اہل نظر کی آنکھ کا تارا، علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا، علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا۔ علی علی وہی پوچھے کی سنیا جے کہنا علی دا ذکر کرنا عبادت ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا ٹوٹے ہوئے دلوں کا سہارا، علی علی مل کے پڑھ لو، انج نہیں تنج کہہ لیا جے علی علی، کہو تیرے دکھ مک جان گئے، علی علی کہو تیرے دکھ مک جان گئے، کما دے پہاڑ تے تھوں ڈیرا پٹ جان گے، کڈا سونا علی ہے، کڈا سونا علی کڈا سونا علی ہے، ویر رسول دا بابا حسنین دا شور بطول دا کڈا سونا علی ہے، کڈا سونا علی ہے، بلکہ بڑھ لو، کڈا سونا علی ہے، کڈا سونا علی ہے، ویر رسول دا بابا حسنین دا شور بطول دا، علی نو کٹان والے، علی نو کٹان والے آپ مٹ جان گے، علی علی کو تیرے دکھ مک جان گے۔ حیدری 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 نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ غوثیہ۔ وہ کار ہے کہ جس کار وچ جنتا وچ کھانے آ جان، اللہ بھی پیار کردا تے اللہ دا محبوب بھی پیار کردا، اس واسطے اسی مل کے انہاں دا ذکر کر رہے ہیں۔ فرمایا جن نے علی نو دکھ دیتا، فرمایا نے محمد عربی نو دکھ دیتا۔ حضرت سمانی غنی نے عرض کی یا رسول اللہ میں تھوڑی دعوت کرنا چاہنا، پتا سی جو کچھ بھی ملے نبی دے صدقے ملے، آج اس محبوب نو ویڑے نہ بلائیے جس محبوب دے صدقے اللہ کل کائنات بنائیے، جدے چہرے دیا اللہ قسمہ اٹھاندہ ہے۔ عرض کیتی آقا جو ساڑھے کاروے تشریف لے کے آؤ، ایمانداری دسو کہ کامل جدے کار مرشد آنا ہوئے نا تو گھر دی صفائی کردہ ہے، ہاں جی کردہ کہ نہیں کردہ؟ کامل مرشد ہوئے بڑے چاہ کردہ یار آج میرے پیرانے آنا ہے، جدے نال پیار ہوئے وہ کار وچ آئے تے بندہ بڑا خوش ہوندہ ہے۔ ایمانداری دسو کہ جدے کار نبیان دا سردار آ جائے، جدے کار اللہ دا محبوب قدم رکھے، صحابہ چاندے ایسان سونا ساڑھے کار وچ آ جائے۔ عرض کیتی آقا ویڑا عثمانے غنی دا ہوئے، آمد قملی والیا تیری ہوئے، میرے آقا علیہ السلام نے فرمایا کوئی دعوت بلائے نا تے فرمائے پھر جایا کرو۔
دعوت بلان دے رواج ختم ہوتا نظر آ رہے ہیں. فرمایا کوئی دعوت بلائے تے وہ دعوت جایا کرو, میرے آقا علیہ الصلوۃ والسلام دی سنت ہے. اچھا حضور علیہ الصلوۃ والسلام راضی ہو گئے. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے ہاتھ بان لے. پہلی منزل ادب عشق دی, بنا ادب مراد نہ پاوے اولاد. اولاد وہی کامیاب ہے جڑے اپنے والدین دی خدمت کردے نے. مرید وہی کامیاب ہے جڑا اپنے مرشد دا ادب کردا ہے. مقتدی بھی وہی کامیاب ہے جڑا اپنے امام دا حیا کردا ہے. حضرت عثمان غنی نزدیک آقا حضور علیہ الصلوۃ والسلام راضی ہو گئے تے ہاتھ بن لے. حضرت عثمان غنی نے صدقے جاواں کہ جڑے نبی دے نال نے. تو جد کہہ دے سبحان اللہ. اچھا میرے آقا علیہ الصلوۃ والسلام چل رہے نے, عثمان غنی پیچھے نے, کیونکہ کریم آقا اگے نے. کریم آقا اگے نے. حضور علیہ الصلوۃ والسلام جا رہے نے, جدو ایک قدم اٹھایا نا کمری والے نے تے حضرت عثمان غنی کہندے نے سونیا تیرے قدماں تو صدقے جاواں. اونچی کہہ دے سبحان اللہ. پتہ نہیں کیڑے جملے تسی سبحان اللہ کہنا, نبی دا ذکر ہو رہا ہے. عثمان غنی نے کیا سبحان اللہ, صدقے جاواں سونیا تیرے قدماں تو, سونیا تیری ٹور تو صدقے جاواں, تیری ٹور ورگی ٹور کوئی نہیں, تیرے چہرے ورگا چہرہ کائنات کوئی نہیں. قدم اٹھایا حضور نے. عثمان غنی کہندے نے صدقے جاواں سونیا تیرے قدماں چوں. ایک قدم حضور نے پھر اٹھایا, دو قدم حضور پھر اٹھاندے نے, تین قدم. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام فرماؤ حضور تے جان دے سن, دسنا چاہندے سن میرے عثمان نو کنا پیار ہے میرے نال. بولو بولو میرے عثمان نو. ایتھے دنیا دیاں جڑی ساری ساری رات جوان نوجوانوں اگر کسی دی محبت وچ راتاں گزار دیو نا, وہ انہاں راتاں دا مول نہیں جے پینا. کدے مصطفیٰ دی محبت وچ رات گزار, تیریاں راتاں دا مول پہ جائے گا. اگر مول پانا چاہنا راتاں گزارن دا تے حضور دی محبت وچ گزار, کسی دنیا دار دی محبت چ نہ گزار. انہاں قبر وچ کام نہیں آنا بیلیو, قبر وچ تے مصطفیٰ دا پیار کام آنا, مصطفیٰ دی محبت کام آنی. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماؤ عثمان غنی قدم کیوں گن رہے ہو؟ عرض کیتی آقا کو قدماں دی شان کاٹے تے حضور میں قدم تاں گن رہا جننے قدم تسی چلو گے نا, ہر قدم دے بدلے عثمان غنی ایک غلام آزاد کرے گا, ایک غلام آزاد کرے گا. دعوت ہو گئی تے حضرت مولا علی کار چلے گی تے سیدہ زہرا پاک نو فرمان لگے اج ویر نے بڑی سونی دعوت کی تھی عثمان غنی نے, تے بظاہر گھر دے اندر تے کوئی ایسی چیز نہیں. تے سیدہ زہرا پاک سلام اللہ علیہ او سن کہ جنہاں دی سر سجدے وچ ہوندا سی, سجدے تو سر نہیں سی اٹھاندے تے دن چڑھ جاندا سی. اج ماں بہن بیٹی بھی کردار اپنان. تے اگر اج ماں تے بہن تے بیٹی ساری ساری رات ٹیلی ویژن دے سامنے بیٹھیا رہن یا موبائل استعمال کرن, لیکن ماواں سن سبحان اللہ جیڑیاں پتر گود وچ قرآن دی آیتاں پڑھ دیاں سن, قرآن دیاں آیتاں پڑھ دیاں سن. جس طرح والدین نے کرنا اسی طرح اولاد نے کرنا نا, جس طرح والدین نے کرنا اسی طرح اولاد نے کرنا نا. حضرات محترم سیدہ زہرا پاک نے فرمایا کہ سرکار نو بلانا تواڈا کام انتظام رب کر لوے گا. کہہ دے سبحان اللہ. بولو بولو انتظام اللہ اللہ قربان جاواں. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے دعوت کی تھی. حضرت مولا علی کائنات رضی اللہ تعالیٰ نے عرض کی تھی سونیا میں بھی چاہنا گھر علی دا ہوے, آمد مصطفیٰ تو اڈی ہوئے, میرے آقا راضی ہوں گے. فرمایا صاحب جی آقا حکم ہے. فرمایا چلو علی دا ویڑا ہے, آمد نبی دیے. حضرات محترم توجہ نال سماعت فرمانا, علی پاک دعوت کر رہے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی. ویڑا حضرت علی دے تے گھر مسلمان حضرت محمد مصطفیٰ دی آمد ہو گئی. حضرات سیدہ زہرا پاک سلام اللہ علیہ نے ہاتھ اٹھائے اللہ دی بارگاہ کیتی, یا اللہ تیری رحمت بڑی وسیع ہے, یا اللہ میں تی اتنا انتظام نہیں کر سکتی, آج لاج رکھ لے تیرا یار آئے.
تیرا محبوب آیا ہے، تیرے محبوب دے صحابہ بھی آئے نے، میں تینا انتظام نہیں کر سکتی، یا اللہ تو انتظام کرن دے اماں سی۔ حضرت امام حسن تے حسین دی ساری رات مسلیاں تے رات گزر دیئے، نالے قرآن دی آیتاں پڑھ دیاں نے۔ جدو ہاتھ اٹھا کے اللہ دی بارگاہ دی اندر دعا کی تھی سیدہ زہرا پاک نے، یا اللہ میں تے انتظام نہیں کر سکتی، اپنا کرم تے فضل فرما۔ صحابہ فرماند نے جدو کھانا کھادا، حضرات محترم میرے آقا علیہ السلام نے فرمایا اے میرے پیارے صحابہ، آقا حکم ہوئے فرمایا پتہ کھانا کدھروں آیا ہے؟ سونیا رب جانے تے رب دا رسول جانے۔ فرمایا کردہ کھانا نہیں جے، اے جنتا وچوں کھانا آ گیا، اے جنتا وچوں کھانا آ گیا۔ جڑے دعا کرن تے جنتا وچوں کھانے آ جان، سبحان اللہ، جنتا وچوں کھانے آئے۔ پھر سرکار سیدہ زہرا پاک نے دعا کی تھی کہ یا اللہ میرے باپ دی امت دی بخشش فرما دے۔ بولو بولو میرے باپ دی امت دی۔ حضرت جبریل آگے سونے جنہیں قدم چل کے آئے ہو نا، اللہ تعالیٰ ایک ایک قدم دے بدلے کئی گناہ گاروں جنت عطا فرما دے گا۔ کون؟ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ۔ خیبر دا قلعہ فتح نہ ہویا تے میرے آقا علیہ السلام فرمایا کل جنڈا او دے ہاتھ وچ ہوئے گا کہ جدے ہاتھ تو اللہ تعالیٰ خیبر فتح عطا فرمائے گا۔ ان صحابہ کرام سوچ دینے کہ پتہ نہیں کیڑا ہو خوش نصیب صحابی ہوئے گا کہ جنہوں حضور علیہ السلام جنڈا عطا فرمان گے۔ کسی بھی صحابی نے اعتراض نہیں کیتا کہ یا رسول اللہ پتہ نہیں فتح ہونا کہ نہیں ہونا، پتہ سی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان اطہر چوں، زبان پاک چوں جڑا لفظ نکل جاندہ ہے عرشاں والا قبول فرما لیندہ ہے، اللہ قبول فرما لیندہ ہے۔ دن چڑھے صحابہ ان انتظار کر رہے ہیں کہ کریم آقا علیہ السلام نے کنوں چن دینے، کیڑا خوش نصیب ہے کہ میرے آقا علیہ السلام فرمایا اینا علی بن ابی طالب، فرمایا علی کتھے؟ عرض کیتی آقا دی اکھاں دکھ رہی ہیں، آقا اکھاں دکھ رہی ہیں۔ حضور فرمایا بلاؤ۔ میرے آقا علیہ السلام نے لعاب دین اکھاں تے لایا، اکھاں تے لایا تے حضرت علی فرماندے نے انج مینوں محسوس ہویا کیتے آنکھ دکھی کوئی نہیں۔ بولو بولو کیتے آنکھ دکھی کوئی نہیں۔ میرے آقا علیہ السلام نے جنڈا عطا فرمایا۔ حضرت علی پاک نے یہ نہیں سوال کیتا کہ سونے پتہ نہیں فتح ہونا کہ نہیں ہونا، انہاں دا عقیدہ سی نبی نے جو فرمایا ہو کے رہنا ہے، نظام ادھر تا ادھر ہو سکتا ہے، پر جڑا کریم آقا علیہ السلام نے اپنی زبان پاک جو فرمایا ہے یہ ہو کے رہے گا۔ یہ نہیں اعتراض کیتا، صحابہ دا عقیدہ سی نبی جو چاند اج معاذ اللہ کہندے نے کہ نبی دے چاند نال کچھ نہیں ہوندا، چول کہی ہے نہیں چول ہے معاذ اللہ، کہندے نبی دے چاند نال کچھ نہیں ہوندا۔ میں کہتا ہوں کہنا کہ نبی دے چاند نال کچھ نہیں ہوندا، نبی دے چاند دے نال چاند ٹوٹ کے تھلے آ جاندا، سورج ڈوبیا آیا اور بولو تے صحیح، سورج ڈوبیا آیا واپس تے خانہ کعبہ تبدیل، بولو بولو قبلہ بھی تبدیل ہو جاندہ ہے تے گناہ گار بھی جنت وچ جا سکتا ہے۔ میرا نبی جو چاہے اللہ نے اختیار عطا فرمایا ہے۔ حضرات محترم حضرت علی پاک نے جنڈا لیا، چلے گئے، ان مرحب ہے جڑا کہندہ کہ منو جاننا کون ہے؟ فرمایا کون ہے؟ کہندہ کہ میں بڑا تجربے کار ہوں، میرے تے مقابلے جی کوئی نہیں آ سکتا۔ فرمایا میں حضور دا غلام ہوں، بولو بولو میں حضور دا، بولو بولو میں حضور دا۔ آپ نے فرمایا میں حضور دا غلام ہوں، تو علی سے لڑے گا یہ تیری عقل کا فیر ہے۔ علی دی شان ہی بلند ہے نا، علی دے غلام نہ کوئی مقابلہ نہیں کر سکتا۔ ایتھے نعرہ لاؤ تے جناب ہندو بھی ہلے جاندے نے، تانوں پتہ ہو آندے نے سانو اینا بمب کولوں ڈر نہیں لگدا جنہ نعرے کو لگدا ہے۔ یاد رکھنا اے جدوں بھی جنگاں ہوئیاں نا تے مجاہد جڑے نعرہ لاندے سن تے ہل جاندے سن، تے علی پاک دے نعرے چ نہیں پاور ہے تے علی دی اپنی طاقت دا کمال کی ہوے گا۔ تو علی سے لڑے گا یہ تیری عقل کا فیر ہے،
تو جنگل کی لومڑی ہے میں خدا کا شیرا تو جنگل کی لومڑی ہے میں خدا کا شیرا حضرات محترم مقابلہ آیا جدوں نے وار کیتا حضرت علی پاک نے وار نو روکیا جڑا اللہ دا شیر حیدر قرار حضرات محترم آپ نے وار روکیا لیکن جدو حضرت علی نے وار کیتا لگا روکن دی کوشش کرن پر کون جڑا حضرت علی پاک دے وار نو روکے حضرات محترم وار روک نہ سکیا دو ٹکڑے کر کے حضرت علی نے نعرہ لایا میرے آقا علیہ السلام نی بارگاہ چ آ گیا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کون مولا علی حیدر قرار جنہاں دے بیٹے ویکھو یو بھی جنتی نوجواناں دے سردار نے یہ میرے آقا نے فرمایا جدے پتران دی یہ شان ہے جنہاں دے پتر امام حسن تے حسین ہون فرمایا جنتی نوجواناں دے سردار نے پتران دی یہ شان ہے تے فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زہرا پاک دے بارے فرمایا کہ سن لو میرے جگر دا ٹکڑا ہے کیا شان ہے حضرت مولا علی دی کیا مقام ہے حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ دا اسے واسطے میں محبت نالے کہنا لیکن حضرت ابو بکر صدیق دا بھی اسی ذکر کیتا ہے تے کردے رہانگے ایک ٹولا ہوا ہے جڑا حضرت ابو بکر صدیق دا ذکر نہیں کردے پٹن والا ٹولا چھریاں مارن والا پھر یہی حال ہوندا نا بے ادباں دا بے ادب بندہ ویکھ لو یاد رکھنا ذہن نشین کر لو میری بات جڑا بے ادب ہے نو کدے سکون نہیں بے ادب نو اونج تے ویسے ہی بندے دی کوئی طبیعت ہو جائے تو علیحدہ بات ہے لیکن انہاں دی گل کر رہے ہیں انہوں اگے بھی ٹوئی کوئی نہیں مومن تے بندہ ایتھے تکلیف چل جاندا لیکن اگے او دی بخشش دا ذریعہ بن جاندا جڑا حضور دا غلام ہوندا لیکن انہوں اگے بھی نجات اگے بھی بخشش کوئی نہیں جڑا بے ادب ہوے اللہ لے قربان جاواں سی سارے ہے دریاں اسا ہے دری رہنا ہے دم دم ہر ویلے اسا علی علی کہنا ہے دم دم ہر ویلے اسا علی علی اچھی بات نہ پڑھ لو دم دم ہر ویلے اسا علی علی دم دم ہر ویلے اسا علی علی کہنا ہے دم دم ہر ویلے اسا علی علی کہنا ہے دم دم ہر ویلے اسا علی علی کہنا نعرہ حیدری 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 پنگ پین والا جڑے بڑے علی علی کردے نے پہلے تے انہاں نوں لتر پھیرنا چاہیے پھر انہاں نوں غسل تے کپڑے صاف کر کے تے پھر علی علی دا ذکر کروانا چاہیے انہاں کو انج کر علی پاک دا ذکر علی دا تے نا ہی پاک ہے یہ خاندان پاک ہے شان والے دماد رسول ہے امام حسن تے حسین دے باپ نے حضرت مولا علی کڑیاں والا ٹولا دیکھا نا تساں یا علی کرن گے تے بدبو انہاں کولوں آندی علی دا نام انج لے رہے بدبو دار ہو کے کپڑے تیرے بدبو والے منہ چوں بدبو پئی آندی ہے تے کڑے پا کے کہنا میں علی دا ملنگ تو علی دا ملنگ نہیں ہو سکدا علی دا تے نوکر ہویا کہ جڑا نمازی بھی ہوئے با وضو ہو کے پھر انہاں پاکاں دا ذکر کر کڑے پانا کو ولایت مل جاندی ہے 5-7 چادراں ولیاں ہون تے بندہ آکھے کہ میں ولی بن گیا تے کی کرامت ہے جی 7 دن ہویا نہاتا ہی کوئی نہیں لیکن ولی وہ نہیں ہوندا ولی تے ہوندا جنوں دیکھ کے رب یاد آ جائے جڑا قرآن پڑھن والا ہوئے تے عمل والا ہوئے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان اچھا سنو وہ کہندے جی مولویاں دی 5 ویلے تے ساڈی ہر ویلے
ਘੋੜ ਘੋੜ ਪੀਤੀਆਂ, ਅੱਖਾਂ ਮੀਟੀਆਂ ਤੇ ਰੱਬ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ। ਛਿੱਤਰ ਮਾਰੋ ਇਹਨਾਂ ਨੂੰ, ਮਲੰਗ ਜਿਹੜੇ ਦੇਖੇ ਨਾ ਤੁਸੀਂ, ਕਈ ਕੜੇ ਪਾਏ ਹੋਏ ਨੇ, ਇਹ 2 ਨੰਬਰ ਜਿਹੜੇ ਨੇ ਅਦਵਾਲਿਆਂ ਦੇ ਅਸੀਂ ਗੁਲਾਮ ਆ। ਅੱਛਾ ਇੱਕ ਹੋਰ ਜ਼ੇਨ ਨਸ਼ੀਨ ਫਰਮਾ ਲਓ, ਮਾਂ ਤੇ ਬਾਪ ਦਾ ਬੜਾ ਮੁਕਾਮ ਹੈ, ਉੱਚੀ ਤੇ ਬੋਲੋ, ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਉਹ ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ, ਮਾਂ ਤੇ ਬਾਪ ਦਾ। ਅੱਛਾ ਇੱਕ ਮੈਂ ਖਾਦਮ ਹੋਣ ਦੀ ਹਸੀਅਤ ਨਾਲ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਕਿ ਅਸੀਂ ਪੀਰਾਂ ਨੂੰ ਪ੍ਰੋਟੋਕੋਲ ਦਿੰਦੇ ਹਾਂ, ਅੱਛਾ ਬਿਸਤਰਾ ਵਿਛਾਉਂਦੇ ਹਾਂ, ਅੱਛਾ ਖਾਣਾ ਉਹਨੂੰ ਖਿਲਾਉਂਦੇ ਹਾਂ। ਤੇ ਕਦੇ ਅੱਬਾ ਜੀ ਦੀ ਵੀ ਇੰਨੀ ਇੱਜ਼ਤ ਕੀਤੀ ਅਸਾਂ, ਪੀਰ ਦੇ ਹੱਥ ਚੁੰਮਣੇ ਤੇ ਅੱਬਾ ਦੇ ਕਿਤੇ ਹੱਥ ਚੁੰਮੇ ਨੇ ਕਿ ਨਹੀਂ ਚੁੰਮੇ? ਜਿੰਨੇ ਬੈਠੇ ਹੋ ਕਿੰਨੇ ਹੋ ਸਾਡੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਆਪਣੇ ਵਾਲਿਦ ਦੇ ਹੱਥ ਚੁੰਮੇ ਨੇ? ਖੁਸ਼ ਨਸੀਬ ਹੋਵੇਗਾ ਜਿਹੜੇ ਹੱਥ ਚੁੰਮਦੇ ਨੇ। ਚੁੰਮਿਆ ਕਿਸੇ ਜੀ? ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਦੇਖ ਲਓ ਹੈਂ ਜੀ, ਖਾਬ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਇਹਨਾਂ ਅਦਬ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਯਾਦ ਕਰ ਰਹੇ ਨੇ। ਉਹ ਪੀਰਾਂ ਦੇ ਹੱਥ ਅੱਗੇ ਹੋ ਕੇ ਚੁੰਮਦੇ ਹੋ, ਕਦੇ ਆਪਣੇ ਵਾਲਿਦ ਦੇ ਵੀ ਹੱਥ ਚੁੰਮੇ ਜੇ, ਕਦੇ ਮਾਂ ਦੇ ਵੀ ਕਦਮ ਚੁੰਮੇ ਨੇ? ਯਾਰੋ ਲਮਹਾ ਫਿਕਰ ਮੈਂ अर्ज करना चाहना दोस्त अहबाब नूं, कामल कोई पीर है, उसकी इज्जत करो, है नहीं कोई उन्होंने इज्जत नहीं, कोई उन्होंने एहतराम नहीं, लेकिन यारो कदे बाप का भी हया किया। अज नौजवान आकड़दा बाप के सामने अखां कढ़दा, लेकिन यार ते कुछ वो ने कि जेड़े उत्थे जनाब रहंदे ने, मुर्शद खाने चले हैं, प्यो नाराज करके मां नाराज करके ते रब नूं राजी कर लेगा? नबी दा फरमान नहीं सुनिया, अल जन्नत तहत अक़दामिल उम्महात, फरमाया माओ की कदमे तले जन्नत है। मेरे आका दा फरमान है, यारी शान है, बाप जन्नत दरमियानी दरवाजा। भी वालिदैन दी असीं किन्नी की कदर करने आ, पीरां दे हाथ चुम्मने असां ते कदे अपने बाप दे भी हाथ चुम्मे ने। लेकिन हुण तुसीं सोचो कि यार गल ते ठीक है, कुछ कोड़ी दुआ हुंदी है ते उंज फायदेमंद हुंदी है। कदे सोचो अज तुसीं मां बाप दा अदब नहीं कीता ते तुहाडी औलाद भी तुहाडे नाल इसे तरह करना है। लेकिन मैं बात अर्ज कर रहा कि आका अलैहिस्सलाम ने नमाज अदा फरमा ली असर दी, भंग पीण वाले तो पढ़ते, इन्होंने पता ही कोई नहीं, नमाज पढ़ने का पता ही कोई नहीं, गुसल के फर्ज का पता कोई नहीं, ताई इन्होंने को पाकी हासिल होंदी ते नापाकी जाती, पता जी कोई नहीं, सूझबूझ ही कोई नहीं, गुसल किस तरह करना। अल्लाह अकबर। असर दी नमाज मेरे आका अलैहिस्सलाम ने अदा फरमा ली, हज़रत अली पाक ने अदा करनी है, ते गोद विच सारे मुस्तफा दा मेरे आका अलैहिस्सलाम आराम फरमा रहे हैं, वाह अली पाक तेरे मुकद्दरां तो सदके जावां कि तेरी गोद विच मुस्तफा। अख विच आंसू आए, किस वजह तो आए? कि नमाज अदा करनी। अज अली पाक का जिक्र सुनने वाले हो, अज तो सानू परवाह ही कोई नहीं। गल ठीक है, इंतजार करने पैंदा कोई आए तो कभी इमाम साहब को देख के पिछे हो जान, अज कारी साहब पता नहीं खैर ही होया, कभी अपना भी किरदार देखिया जे, अपनी भी गिरेबान दे विच वेखिया जे। जिन्हें मुसल्ले दा हया नहीं किया, जिन्हें मुसल्ले दा हया उही बंदा करदा जिहड़ा हजूर दा सच्चा गुलाम होवे। कई बंदे नूं काम ही कोई नहीं, जदों बहना एक दूसरे की चुगली की करनी है। कईयां दी आदत ऐसी होंदी है। अपने आप नूं बदलो, इन्हां महफिलां एहतमाम करन दा एक मकसद है ताकि साडे विच जिहड़ी खामी असीं उहनूं दूर कर लईए, साडे च कोई बेनमाजी ते नमाजी बन जाए। हज़रत अली पाक ने असर दी नमाज अदा करनी है, अख विच आंसू आया ते मेरे करीम आका अलैहिस्सलाम बेदार होकर फरमाया अली क्यों परेशान है? अर्ज की आका असर दी नमाज रहिंदी है। मेरे आका अलैहिस्सलाम फरमाया कज़ा पढ़नी है कि अदा पढ़नी है? उच्ची कह दे सुभान अल्लाह, उच्ची कह दे सुभान अल्लाह। उंज आस्ता भी कोई कवे तो सवाब फिर भी मिल जाता, भी याद कर लो। गल तो दिल ते खत्म होंदी है, लेकिन जोक शौक वास्ते मर्जे करना। मेरे करीम आका अलैहिस्सलाम नी बारगाह जे हजरत अली पाक ने अर्ज की थी, कमली वालिया असर दी नमाज दा वेला खत्म पिया हो गया है, सोनिया मैं नमाज अदा करनी है। फरमाया ऐ मेरे प्यारे अली कज़ा पढ़नी है कि अदा पढ़नी है? बोलो कज़ा पढ़नी है कि कज़ा पढ़नी है कि अदा पढ़नी? अर्ज की थी कमली वालिया मैं ते कज़ा किते होनी नहीं दिती। हजरत अली दा ईमान है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इशारा करनगे सूरज वापस आ जाएगा। मेरे आका अलैहिस्सलाम ने इशारा फरमाया,
سورج اپنے وقت تے طلوع ہوندا ہے وقت تے غروب ہوندا ہے لیکن کریم آقا علیہ الصلوۃ والسلام نشان تو صدقے جاواں میں آقا علیہ الصلوۃ والسلام نے مقام تو صدقے جاواں حضرات محترم جد اشارہ ہویا سورج جڑا پابند ہے اللہ دے حکم دے نال رب کائنات نے فرمایا جویں محبوب دا اشارہ ہے اللہ بچپن دا زمانہ ہوئے آقا علیہ الصلوۃ والسلام انگل دا اشارہ کرن تے جناب جدر نو اشارہ کرن حضرت علیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے پنگوڑے وچ نے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم بچپن دا زمانہ انگل دا اشارہ کدے در پیا ہوندا کدے در پیا ہوندا آسمان دی طرف ویکھیا فرمانے نے سونی انگل جدر کو بجاندی ہے چان ادھر ہی ہو جاندہ سبحان اللہ ادھر ہی ہو جاندہ حضرات محترم کفار نے بھی ویکھیا کریم آقا علیہ الصلوۃ والسلام دا اشارہ ہے تے جناب چند دو ٹکڑے ہویا تے زمین والے آیا پھر جڑیا تے اپنی جگہ تے چلا گیا حضرات محترم ایک جملہ عرض کرنا چاہنا حضور نے اشارہ کیتا سورج واپس آ گیا سورج واپس آ گیا انگل دا اشارہ کیتا جدے انگل دا کمال ہے او دے پنجے دا پتہ نہیں کنا کہ کمال ہوئے گا جدے پنجے دا کمال ہے او دے بازوں دا پتہ نہیں کنا کمال ہوئے گا جدے بازوں دا کمال ہے پتہ نہیں سونے دے دونا بازوں دا کی کمال ہوئے گا جدے دونا بازوں دا کمال ہے پتہ نہیں سارے وجود کتنا کمال ہوئے گا حضرات محترم اشارہ کیتا سورج آ گیا اثر دے مقام تے آیا حضرت مولا علی پاک نے بڑے آرام دے نال جلدی نال نہیں بڑے سکون دے نال بڑے اطمینان دے نال علی پاک دا ذکر حیدر قرار دا سننے والو جس وقت بڑے پیار دے نال وضو کیتا بڑے سکون دے نال بڑے سکون نماز ادا فرمائیے کسے سوال کی علی پاک نبی پاک اشارہ کیتا سورج واپس آیا تسی بڑے آرام نے نال وضو کیتا بڑے آرام نال نماز پڑھی ہے سنو حضرت علی پاک دا جملہ جو سورج چلا جاندہ فرمایا کیویں جاندہ نبی چھٹی دیندہ تے پھر غروب ہونگا وہ تے اشارہ کردہ قدم والی نماز پڑھے تے سورج کہندہ میں اپنی جگہ تے جاواں ہو ہی نہیں سکدا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دو بغیر اجازت اے سورج چلا جاندہ حضرات محترم علی پاک دا ذکر سننے والے ہو جو کچھ بھی اللہ تا کر رہا ہے نبی دا صدقہ ہی عطا کر رہا ہے شان حضرت علی پاک نو نبی دے صدقے ملی جنوں بھی شان ملی میرے آقا دا صدقہ ابو بکر صدیق نو شان ملی میرے آقا دا صدقہ حضرت عمر نو شان ملی میرے آقا دا صدقہ حضرت عثمان غنی نو شان ملی میرے آقا دا صدقہ حضرت بلال نو مسلمانوں عزت ملی میرے آقا دا صدقہ حضرت زید نو عزت ملی میرے آقا دا صدقہ جنوں بھی عزت ملی ہے میرے مصطفیٰ دا صدقہ ملی ہے مسلمانوں قیامت والے دن تک جنوں بھی عزت ملے گی میرے آقا دا صدقہ ہی ملے گی خوش نصیب فرمایا انا مدینۃ العلم والی بابها میں علم دا شہر دا دروازہ میرا علی ہے میرا علی ہے اس واسطے میں آج ذکر پیا کرنا او جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی جنی علی دا ذکر ہوئے تو پھر خاموش ہو کے تو گل نہیں نہ بڑھنی مل کے پڑھ لو ذرا جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی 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 تسے کہنا جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی او جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی در پنج تن تو منگ دے درویش تے ولی نے در پنج تن تو منگ دے درویش تے ولی نے در پنج تن تو منگ دے درویش تے ولی
ارے پنج تن تو منگ دے درویش تے ولی نے آپ جنگ سفین کے مصروف نے آپ دے ساتھیاں نے عرض کی تھی اے پیارے علی رضی اللہ تعالیٰ نو سانو پیاس لگیے حضرت علی پاک نے فرمایا او گرجے وچ کر رہا بے انہوں پتا کرو کہ پانی مل جائے جا کے انہاں کیا جناب اگر سانو پانی مل جائے انہاں کیا جس فلاں جگہ تے جاؤ پانی مل جائے گا حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نے نشان لگایا فرمایا تو زمین کھودی جائے حضرات جدو زمین کھودی گئی ہے ایک بڑا پتھر نظر آیا فرمایا اس پتھر نو ہٹاؤ آپ دے ساتھیاں نے پتھر نو ہٹاؤں دی کوشش کی تھی لیکن پتھر جیڑا ہل نہ سکیا حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نو کیا گیا اے پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ پتھر بڑا وزنی ہے پتھر جیڑا ہے ہلدا بھی نہیں پیا فرمایا پر آئیں جاؤ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی انگلیاں لگائیاں پتھر جاندہ نظر نہیں آیا یعنی پتھر جڑا اپنی جگہ تو جدا ہو گیا جس وقت پانی نظر آیا او گرجے وچ رہن والا دوڑ کے آیا آگے کہنے لگا ہے پتھر ہٹان والے مینوں دسو تسی نبی ہو یا فرشتے ہو آپ نے فرمایا نہ میں فرشتہ نہ میں نبی ہاں میں علی ہاں میں اچھی بولو میں علیاں نہ میں نبیاں تے نہ میں فرشتہ اور نے کیا جناب توڑا تو عرف کی ہے توڑا نام کی ہے اس میں غرامی کی ہے سنو علی دی شان حضرت علی پاک فرمایا میں دماد رسول حضرت علی میرا نام ہے کہنے لگا جی کلمہ پڑھاؤ ملو کریم آقا دے غلامہ وچ میرا نام بھی داخل کر لو منو کلمہ پڑھاؤ منو ایمان دی دولت عطا فرما دو او خوش نصیب رابے جنو علی پاک کلمہ بے پڑھان دے نے سبحان اللہ جنو علی پاک کلمہ بے پڑھان دے نے حضرات محترم کلمہ پڑھایا ہے تے پڑھان تو بعد کہنے لگا اے چشمہ عام بندہ نہیں سی کڑ سکدا ساڑیاں کتاباں وچ لکھے کتاباں وچ لکھے کتاباں تے پہلے نازل ہویاں نے انہاں کتاباں وچ علی دا وی ذکر ہے نبی دا وی ذکر ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری انہاں کتاباں میں علی پاک دا بھی ذکر تے نبی پاک دا بھی ذکر انہیں آکھیاں راو کہن لگا میں تے بڑے دیر دا انتظار کر رہا سی اے چشمار بندہ نہیں کڈے گا اے پانی وہی جاری کرے گا جڑا دماد رسول ہوئے گا تے کہن لگا جی مینوں پتہ چل گیا اللہ بھی راضی ہے تواڈے تے اللہ دا محبوب بھی راضی ہے اللہ بھی راضی ہے تی اللہ دا اچھی بولو اللہ بھی راضی ہے تی اللہ دا رسول بھی راضی حضرت مولا کائنات رضی اللہ تعالی عنہ دا ذکر سننے والے ہو اور یاد رکھنا بعد نے لکھا کہ آپ دی 8 سال عمر بعض مفسر نے لکھا 10 سال دی عمر آپ نے بچپن وچ ہی حضور دا کلمہ پڑھ لیا بعد نے آکھیا جی حضرت ابو بکر صدیق نے سب تو پہلے کلمہ پڑھیا کسی نے فرمایا کہ سب تو پہلے حضرت علی پاک نے کلمہ پڑھیا کسی نے کہا سب تو پہلے حضرت خدیجہ الکبریٰ نے کلمہ پڑھیا ہے لیکن حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ جنہ دسی مقلد ہیں آپ فرمانے ہیں کہ مردوں میں سے سب سے پہلے ایمان لانے والے حضرت ابو بکر صدیق نے بچوں میں سب سے پہلے ایمان لانے والے حضرت مولا علی نے اچھا جدو حضور نے اعلان فرمایا نا میں اللہ دا رسول بن کے آیا تے کفار نو بلایا ہے فرمایا میں اللہ دا سچا رسول ہاں تے ابو لہب تے ابو جہل او تے کافر ہی رہے تے بے ایمان ہو کے مرے لیکن حضرت علی پاک بچپن دا زمانہ ہے
دوڑ کے مصطفیٰ دے قدمہ جے کھڑے ہو کے کہہ دینے لبیک یا رسول اللہ، کملی والیا کوئی نہیں آندہ، علی تے حاضر ہے نا، علی پاک تے حاضر ہے نا، تے بچپن وچی حضور دی بارگاہ چ آ گئے۔ آپ فرمایا چاچے دے حالات انج نے، تے فرمایا علی میرا علی مینوں دے دیو۔ بولو علی میرا تے علی تے جڑا نبی دی بارگاہ چ آ جائے، بولو بولو جڑا نبی دی۔ حضرت زید تانوں پتہ ہے کہ حضرت زید بن حارثہ یہ بچپن ویچی وکدے وکاندیاں نا، وکدے وکاندیاں یہ مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی غلامی وچ آ گئے۔ تو کنے خوش نصیب سن جڑے مصطفیٰ دی غلامی وچ آ گئے۔ تے ماں تے باپ، بیٹا جدا ہو جائے نا تے ماں نو نیند نہیں آندی، باپ نو نیند نہیں آندی، سکون نہیں ملدا کہ بیٹا سانو مل جائے۔ باپ تلاش کردا رہا، باپ تک خبر پہنچی کہ تہاڈا بیٹا جڑا نا مصطفیٰ دی غلامی وچ آ گیا، مصطفیٰ دی غلامی وچ آ گیا۔ ان باپ نو پتہ چلیا، باپ نے سفر شروع کیتا تے حضرت زید بن حارثہ، او دا نام حارثہ سی، بیٹے دا نام حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ، او مصطفیٰ دی غلامی وچ آ گئے۔ تے باپ نے سوچیا کہ جدو بیٹا دیکھے گا میری طرف تے دوڑ کے میرے کول آ جائے گا، انہیں دائیں بائیں نہیں دیکھنا، دوڑ کے آ جانا ہے۔ کسی دا بیٹا خدا نہ خواستہ گم ہو جائے نا تے انہوں لکھ چیزاں دبو، انہوں ٹافیاں دبو، انہوں بسکٹ بڑیاں انہوں چیزاں دبو، کھان پین دیاں، لیکن وہ کہے گا نہیں میری ماں، نہیں میرا باپ، سامنے کرو۔ محبت ایسی ہوندی ہے۔ لیکن سنو، حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ دا باپ پتہ چلیا تہاڈا بیٹا حضرت زید مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی غلامی وچ آ گیا ہے۔ کہن لگا میں تے تلاش کرندا رہیا، ماں او دی بے قرار، ماں دن بھی رونی ہے رات بھی رونی ہے، کدوں بیٹا آئے کدوں بیٹا آئے۔ حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ دا باپ کریم آقا علیہ السلام بارگاہ جے پہنچے آتے پہنچ دیا کہندا جی حضرت زید میرا بیٹا جی دا نام زید ہے، اسی بڑا تلاش کی دا پتہ لگ گئے، تھوڑی بارگاہ چے آگیا، میں لین واسطے آیا، میرا بیٹا میں باپ میرا تیوں دا رشتہ ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا تیرا حق ہے، فرمایا اگر بیٹا جانا چاہتا ہے تے میں بھیج دواں گا، روانہ کراں گا، اگر زید نہیں جانا چاہے گا پھر میں پریشان نہیں ہون دیواں گا، میں حضرت زید نو پریشان نہیں ہون دینا، اگر تیرے نال خوشی نال جائے گا میں روکدا نہیں۔ لیکن صدقے جاواں جدو مسلمان باپ ملن واسطے آیا، بیٹا گمی ہوئے تے باپ والے نظر پے، ماں والے نظر پے تے دوڑ کے پتر چلا جاندا ہے، جنہ مرضی او دے نال پیار کیتا جائے، پر میں صدقے جاواں میرے آقا کنا کریم ہے، میرا آقا کنی شفقت فرمان والا ہے، میرے آقا کنی محبت فرمان والے نے۔ حضرات محترم میرے آقا علیہ السلام دے اخلاق کتنا عظیم اخلاق ہے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی بارگاہ دے اندر سوال کیتا گیا، نبی دے اخلاق کے اندازی فرمایا رب دا قرآن پڑھ لو تانوں اخلاق نظر آ جائے گا۔ آئیے رب دا قرآن پڑھیا، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، فرمایا تسی تے عظیم اخلاق دے مالک ہو، فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، میرے محبوب دا اسوہ حسنہ بڑا حسین ہے، میرے آقا دی صورت بھی بڑی پیاری ہے، میرے آقا دی سیرت بھی بڑی پیاری ہے۔ مسلمانہ کائنات ہے انج دی صورت کسے دی نہیں، انج دی سیرت کسے دی نہیں، میرے آقا دا کردار ہے۔ حضور نے حضرت زید نال پیار اینا کیتا ہویا ہے، اینا پیار کیتا ہویا ہے، حضرت زید چاندے سن سونے میری زندگی گزرے تیری محبت وچ، آقا میں توڑے قدم چھوڑ کے نہیں جانا چاہتا۔ نبی نے پیار اینا کیتا غلاماں نال، اینی محبت فرمائی میرے آقا نے، میرے آقا فرمایا سن لو، آقا حکم فرمایا مومن
بندہ ہوے جدی زبان تے ہاتھ تو دوسرے لوگ محفوظ رہن میرے آقا دا فرمانے علی شان ہے حضرات محترم باپ نے خیال کیتا جدوں بیٹا سامنے ہوئے گا انہیں نبی کل نہیں بہنا انہیں میرے سینے لگ جانا ہے پر انہوں پتہ نہیں نبی بڑا پیار فرمان والا ہے نبی دی صورت ورگی صورت کسے دی نہیں نبی دی کردار ورگا کردار کسے دا نہیں مسلمانہ 40 سال تو بعد اعلان نبوت فرمایا میرے آقا فرمایا دسو میری زبان جو کوئی جھوٹا کوئی لفظ سارے کفار نے کیا جدوں بھی بولے تسی سچ بولے تسی صادق ہو تسی امین ہو صدقے جاویں آقا میں تیرے بولن تو او تیریاں تعریفاں تے کفار بھی کرن تے مجبور ہو گئے نے کہندے نے تو صادق ہے تو امین ہے فرمایا میں کسے دی امانت بھی خیانت کیتی ہوئے سارے بولے تسی کسی امانت بھی خیانت نہیں کیتی فرمایا کوئی لفظ جھوٹ بول آیا ہے سارے نے کہا نا مکے والے بچے بھی گواہی دیندے نے جوان بھی گواہی دیندے نے وڈیرے بھی گواہی دیندے نے تیرے ورگا سونا کوئی نہیں تیرے ورگا سچا کوئی نہیں فرمایا جے میں اج تک جھوٹ نہیں بولیا ہون بھی میں سچی گل کرانگا میں اللہ دا رسول میں اللہ دا رسول اگر بچپن وچ میں کوئی لفظ ایسا نہ بولیا فرمایا تے میں اج بھی سچ بولنا لیکن یارو کئی کافر دے کافر نے حضرات محترم باپ جدوں سامنے آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نی بارگاہ جو کہندا ہے اے سونیا میرا پتر زید ماں پریشان سونیا میں سوالی بن کے آیا میں بابا زید میرا پتر ہے ایدی ماں اڈھیک دیئے کدوں میرا لال آئے ہر ماں تے باپ لوں اپنی اولاد نال پیار ہوندے تے میں آیا پتر نو لین واسطے مسلمانہ میرے آقا فرمایا میں روکدا نہیں اگر زید تیرے نال جانا چاہندہ ہے میں رکھدا نہیں میں زید نو مجبور نہیں کردا پر اگر زید نے انکار کیتا میں جان بھی نہیں دینا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری شان مصطفیٰ غلام مصطفیٰ اے میرا زید غلام فیصلہ کریں گا اگر جانا چاہے گا تین جائے اگر رہنا چاہے گا پھر میں جان نہیں دینا حضرات میرے آقا فرمایا زید جی سونیا فرمایا تیرا باپ آیا لوگوں ماں تو وچھڑے آیا پتر باپ تو وچھڑ آیا پتر جدو ماں دے بارے سنے گا یار باپ دے بارے سنے گا تیرا باپ آیا منو انصاف کر کے دسنا ماں کو جائے گا کہ نہیں جائے گا باپ کو جائے گا کہ نہیں جائے گا یقیناً دی دوڑ لگ جائے گی پر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا زید آجا تیرا باپ آئے حضرات باپ نے انج کیتیاں باواں ملیا زید ضرور حضرات جدوں باپ کہندا پترا میں لین آیا تیری کی صلاح ہے سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دیوانے اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دیکھ رہے نے حضرات محترم باپ کہتا میرا لال چلیے تیری ماں پئی اڈیک دیئے تیری ماں بڑی اڈیک دیئے سنو سنو جملہ تو اڈا ایمان تازہ ہو جائے گا حضرت زید فرمان لگے باپ تو بڑا پیارا ہے ماں بھی بڑی پیاری ہے پر ابا گل سن لے پوری کائنات چے نبی ورگا پیارا کوئی نہیں میں ساری زندگی قدماں چے گزارنا چاہنا میں نہیں جانا چاہتا کروں تیرے نا پہ جہاں فدا نہ بس ایک جہاں دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی برا کروں کیا کروڑوں جہاں نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قدمہ دے
لپٹ کے حضرت زید کہندے نے کملی والیا اپنے تو دور نہ کری سونے اپنے تو دور نہ کری آقا اپنی غلامی دے وچ ہی رکھیا جی آقا منوں تو تساں ہر چیز تو نوازے ہے تے سونے اپنے قدماں چ دور نہ کریو نالے روندا ہے مصطفیٰ دے قدم نو پکڑ کے سبحان اللہ تے نالے کہندا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر اے تے عاشق رسول دا تصور صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ حضرات محترم بات آگے نہیں یاد کہ پیر سید جماعت علی شاہ صاحب امیر ملت رحمت اللہ تعالیٰ علیہ آج بھی مدینہ شریف جاؤ میں اتھے گیا جماعت علی شاہ منزل اوپر لکھیا ہویا ہے وہ آپ تے نام ہے آج بھی مکان مدینہ شریف آج بھی آپ دا نام لکھیا پیر سید جماعت علی شاہ صاحب رحمت آپ سخاوت بڑی کر دے ہوں تے دور ہی ختم ہوندہ جا رہے الیکشن دا دور ہے تے غریبان بھی ملیا جا رہے مسکینان بھی ملیا جا رہے تے جدو ہو جاندے نے ادو غریب یتیم کوئی یاد ہی نہیں جو کوئی پلا چکا چلے گیا تو اندر نے بس ٹھیک ہے تساں ساڈا کام کر دیتا سانو کی لوڑ ہے جان دی انہاں نے کدے حضرت عمر فاروق اعظم دی سیرت پڑھی ہوئے تے انج نہ کرن پیر سید جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ نے دیکھا تے ایک بچہ روزے رسول دے سامنے آنسو بہا رہا ہے فرمایا بچہ کیوں رو رہے ہو سکھے میں یتیم ہاں میری ماں کوئی نہیں باپ کوئی نہیں تے تانوں پتہ ماں تے ماں ہی ہوندی ہے باپ تے باپ ہی ہوندہ ہے بڑا بھی کوئی محبت کرے لیکن والدین دا پھر اپنا رنگ ہوندہ اپنی باپ گسے وچ بھی آئے نا تے پھر انہوں خیال آندا میرا پتر ہے پھر سینے نہ لا لیندا باپ جو ہویا ماں جو ہوئی تے روندا ہے آپ نے فرمایا کیوں رو رہے ہو سکھے میں یتیم ہاں میرے ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں آخری بات ہے پیر سید جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ فرمایا کہ چل پاکستان چلے جائیے میں جس روزے رسول تے کھڑا میں او دا نواسا ہوں انہاں دی آلاں تے حضرت علی دی اولاد ہاں دوسرے بھی بندے ماں آپ سید کئی تو ویسے ہی سید نہیں تے اپنے آپ سید کے لان لگ پندے کل قیامت کی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ دین گے کہ میرے خاندان بندہ سی جھوٹ بول کے لیکن پیر سید جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ سچا سید ہے آپ رحمۃ اللہ تعالیٰ علیہ نے فرمایا کہ چل پاکستان چلیے ہن اس بچے دا جواب سنو بچہ کہنے لگا کہ بابا جی پاکستان کی ملے گا فرمایا تینوں مکان اچھا ملے گا کپڑے ملن گے ہر چیز ملے گی تے روزے رسول کی طرف چہرہ کر کے کہنے لگا اے بھی سونا اتھے ملے گا اگو پیر سید جماعت علی شاہ صاحب فرمایا تے مدینہ ہی ملے گا تینوں تے فرمایا کہ بابا جی تواڈی مہربانی میں سرکار دا در چھڈ کے نہیں جانا چاہتا میں مصطفیٰ دا در چھڈ کے نہیں جانا چاہتا حضرات محترم حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر سننے والے ہو آپ نو سوال کیتا گیا حضور علم بہتر ہے کہ مال بہتر ہے آپ فرمایا علم بہتر ہے علم مال دی تو حفاظت کرنا علم تیری حفاظت کردا علم حاکم ہے اور مال محکوم ہے علم خرچ کرنے نال اضافہ ہوندا ہے تے اور مال خرچ کرنے نال مال گھٹدا ہے اور فرمایا اپنا راز اپنا دل دا راز حضرت علی رضی اللہ اپنے دل دا راز کسے یار سمجھ کے نہ دسی او دے بھی یار ہون گے او دے بھی اگلے یار ہون گے ظاہر نہ کرنا دعا ہے کہ اللہ کریم سب دی حاضری قبول و منظور فرمائے جڑے نوجوان بزرگ احباب سردی دے موسم وچ آئے اللہ تعالی اجر عظیم عطا فرمائے ہاں جی او دی بارگاہ دعا کرنی چاہیے سی سارے گناہگار ہاں سیاہکار ہاں تے او دی رحمت بھی بڑی وسیع ہے دعا ہے کہ اللہ کریم سب نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل پاک اور صحابہ پاک دی سچی اور پکی محبت عطا فرمائی وآخر دعوانا الحمدللہ رب العالمین